در تمام 1443 ہجری کے محرم کی آج 8ویں گفتگو حسن کو قلب رسالت کا چین کہتے ہیں. بچا کے دین خدا جو خدا کی لاج رکھے، زبان عشق میں اس کو حسین کہتے ہیں. آپ حضرات تھوڑا سا ادھر سمٹ کے بیٹھ گئے اور کونے میں جو بیٹھے ہیں بھائی ادھر بیچ میں آ جاؤ. جو پیچھے بیٹھے ہیں ان سے گزارش کروں گا آگے تشریف لے آئیں. حسن ایک ایسی شخصیت کا نام ہے جو رسول کا بڑا نواسا ہے. سبط اکبر ہے، پیغمبر امن. اب میں نے پیغمبر امن کہہ دیا تو 4 مصرے بھی یاد آ گئے. بلاد امن میں اعلان عام ہوتا ہے. بلاد امن میں اعلان عام ہوتا ہے. حسن کے بعد یہ اہتمام ہوتا ہے. پڑے لوائے حمد جو تھامے، پڑے جو لوح خدا، علی کے بعد وہی تو امام ہوتا ہے. بڑی توجہ چاہوں گا. اگر آپ کو سنتے ہوئے گرمی لگ رہی ہے تو مجھے پڑھتے ہوئے آپ سے زیادہ گرمی لگ رہی ہے. صلوات بھیجیں حضرت محمد علیہ. امام حسن کے متعلق لوگ کہتے ہیں حسن نے صلح کی تھی. 3 جملے بیان کروں. حسین نے جنگ کی تھی، شیعوں کے گھر پہ علم ہوتے ہیں. تینوں باتیں غلط. تینوں باتیں غلط. حسن سے صلح کی گئی، حسین سے جنگ کی گئی. شیعوں کے گھر پہ علم نہیں ہوتے، علم کے نیچے شیعوں کے گھر ہوتے ہیں. صلوات بھیجیں حضرت محمد علیہ محمد. علم کے نیچے شیعوں کے گھر ہوتے ہیں. جو شیعہ حیدر کرار کی پہچان بھی ہیں، ان کی حفاظت بھی ہیں اور ان کے گھر کا حصار بھی. اسے کہتے ہیں عباس کا علم. عزیزان محترم، بھائی منیر نے مجھ سے درخواست کی ہے، کسی زمانے میں نے پڑھا تھا، دوبارہ پڑھتا ہوں کہ جب میرے شام معاہدہ نامہ تحریر کر کے
सोलो नामा नहीं, शिया मुआहिदा नामा कहते हैं, मुसलमान सोलो नामा कहते हैं। सोलो कभी मासूम गैर मासूम से नहीं करता। अगर ऐसा होता कि बड़ा भाई अगर बाप से सुलह कर लेता तो छोटा भाई कभी जदीद की बैत से इनकार ना करता। सलावत भेजें हज़रत मोहम्मद आल मोहम्मद पर। मैं उर्दू के वो अल्फाज इस्तेमाल कर रहा हूँ लुगत के जो समझने वालों की समझ में आ जाए। मौला करीम करम करें अपना अजीज़ान मोहतरम। और फिर कोरा कागज मीरे शाम की तरफ से भेजा गया था कि फर्जंद रसूल आपकी जो शराइत हैं वो लिख दीजिए, हम तस्लीम कर लेंगे। कागज और कलम हसन ने नहीं भेजा था, अमीर शाम ने हसन के पास भेजा था। और शायद पहली शर्त लिखते हुए हसन ने मदीने की तरफ रुख करके कहा हो, नाना ये उन्हीं की औलादें हैं ना जिन्होंने आपको कागज और कलम देने से इनकार कर दिया था। नाना ने भी तो कागज और कलम मांगा था, इन्होंने इनकार कर दिया था। आज नवासे के पास कागज और कलम भेज रहे हैं। हो गई, मायदा हो गया। हसन मदीने चले गए, मेरे शाम मदीने आया, मस्जिद नबवी में बैठा और सारा दिन मदीने के लोगों में जिनकी तादाद 1900 अफराद पे मुश्तमिल थी, 1900 अफराद पे मुश्तमिल थी, सारा दिन उन्हें दरो जवाहिर दिरहम और दिनार तकसीम करता रहा। मगरिब का वक्त करीब होने के ऐन करीब हसन मुज्तबा हाजिर हुए मस्जिद में तो मेरे शाम खड़ा हो गया। हसन के जलाल को देखकर किसी की मजाल नहीं है कि इमाम आ जाए और वो जमीन पर बैठा रहे, खुदा उसे इमाम की इज्जत के लिए खड़ा कर देता है। अजीज़ान मोहतरम, इमाम हसन तशरीफ लाए, बैठ गए और जब वो बैठे तो कुछ उमूर शरीयत मरम्मत फरमाए। तो मेरे शाम ने अपने गुलाम से कहा कि जो मैंने माल मदीने के 1900 अफराद में सुबह से अब तक तकसीम किया है, उसका 10 गुना ला कर हसन मुज्तबा के सामने रख दो। इमाम हसन के सामने गुलाम ने 10 गुना ज़्यादा करके वो माल रखा और मेरे सामने इमाम हसन को देख कर कहा, मैं हिंदा का बेटा हूँ, मेरे माल में कमी नहीं आती। इमाम ने उसकी लाभ गोई का कोई जवाब नहीं दिया, बल्कि उठे और वो जो माल सामने पड़ा था उसे फलांग कर अपना दूसरा कदम आगे बढ़ाया तो वो गुलाम जो माल लेकर आया था वो दरवाजे की तरफ दौड़ कर गया और उसने रसूल के बेटे की जूतियां सीधी की। इमाम ने जूती पहनी, चप्पल नालाइन पहनी और मुड़ के कहा, वो जो माल तेरे अमीर ने
ہمیں دیا ہے. ہم دشمن کے دربار میں اپنی جوتی سیدھی کرنے کے صلے میں تجھے دیتے ہیں. صلوات بھیجیں حضرت محمد آل محمد پر. کیونکہ تو نے دشمن کے دربار میں ہماری جوتی سیدھی کی ہے. ہم تجھے عنایت کرتے ہیں. غلام دوڑتا ہوا گیا, سارا مال اٹھایا, گھر کی طرف چلتا بنا. میر شام کہتا ہے کہ فرزند رسول دیکھ تو لیا ہوتا کتنا سونا تھا, کتنی چاندی تھی, کتنے زمرد تھے, کتنے یاقوت تھے, کتنے ہیرے تھے, کتنے موتی تھے, کتنے درہم تھے, کتنے دینار تھے. امام نے جواب دیا, میرے شام یاد رکھ میں فاطمہ کا بیٹا ہوں. صلوات بھیجیں حضرت محمد آل محمد. بلند معیار سماعت ہونا عزیزان محترم, تو کوئی جملہ ذاکر کا خالی نہیں جاتا. آپ محظوظ بھی ہو رہے ہیں اور خاموش بھی بیٹھے ہیں. بڑی توجہ سے آپ میری گفتگو کو سن رہے ہیں. آپ کی توجہات پر آپ کا شکر گزار ہوں. امیر شام نے ایک جھوٹے چر زبان آدمی کو, جھوٹے آدمی کو مدینے بھیجا اور کہا جاؤ محلہ بنی ہاشم میں جانا اور اپنے 10,000 دینار یہ کہہ کر طلب کرنا کہ حسن ابن علی نے مجھ سے 10,000 دینار ادھار لیے ہیں, واپس کرنے کا نام نہیں لے رہے. عزادارو, ابھی وہ مدینے میں داخل ہی ہوا تھا کہ امام حسن سے ملاقات ہو گئی. مدینے میں پہلی مرتبہ آیا تھا, امام حسن سے ملا بھی پہلی مرتبہ. کہنے لگا تم نے حسن ابن علی کا گھر دیکھا ہے؟ امام فرماتے ہیں ہاں دیکھا ہے. کہاں مجھے لے کر چلو گے؟ کہا ہاں چلو. چلتے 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 جب محلہ بنی ہاشم کے قریب پہنچے اور ایک موڑ مڑا تو امام حسن نے کہا کہ یہاں اب اپنی زبان کو لگام دے کے رکھنا, جو تو حسن کے خلاف بول رہا ہے کہیں عباس نہ سن لے, کہیں عباس نہ سن لے. امام گئے اپنے گھر میں, 10,000 دینار کی تھیلی لی, لا کے اسے دی. کہا آپ کون؟ کہا انا حسن ابن علی. کہا آپ فرزند رسول ہیں, آپ حسن مجتبیٰ ہیں. میرے شام نے تو مجھے بہکا دیا تھا, اب میں شام واپس نہیں جاؤں گا, اب میں حقیقی اسلام قبول کرتا ہوں. مولا آپ کے قدموں میں ساری زندگی گزار دوں گا. عزادارو, اب سمجھے کہ عباس پہ کتنا ناز ہے. حسن کو بھی ناز ہے, حسین کو بھی ناز ہے, زینب کو بھی ناز ہے, ام کلثوم کو بھی ناز ہے, حسین کے پورے لشکر کو بھی ناز ہے, حسین کے بچوں کو بھی آس ہے. عزادارو, شہادت تو نہیں پڑھتا, ذاکرین پڑھیں گے, لیکن ایک جملہ سن لو. ایک عیسائی چہرہ شناس عالم جب یہ قافلہ راستے میں کہیں رکا ہوا تھا
اور یزید کا لشکر شراب پینے میں مشغول تھا تو وہ اس مجمع سے گزرتا ہوا ایسے مقام پہ پہنچا جہاں ان سروں کو دیوار کے ساتھ رکھا ہوا تھا. ایک ایک سر کو دیکھا، لیکن جب گھوڑے کی گردن میں لٹکے ہوئے ایک سر کو دیکھا تو کہا عمر سعد سے یہ کون ہے؟ کہا یہی تو حسین کا جرنیل ہے، یہی تو حسین کے لشکر کا کمانڈر ہے، یہی تو حسین کا سپہ سالار ہے فوج کا. عزادارو اس تیرا چناچ عیسائی نے کہا، عالم نے، کیا اس نے کربلا میں جنگ لڑی تھی؟ کیا اس نے کربلا کے میدان میں جنگ لڑی تھی؟ عمر سعد کہتا ہے لڑی تھی. وہ کہتا ہے مجھے قسم ہے عیسیٰ ابن مریم کی اور عیسیٰ پر نازل ہونے والی کتاب انجیل کی قسم خدا کی تو جھوٹا ہے. اگر یہ کربلا میں جنگ لڑتا تو نہ اس کا باپ مارا جاتا، نہ اس کی بہنوں کے سروں سے چادریں چھلتی، نہ اس کے قافلے والے قیدی بنائے جاتے. عزادارو ام البنین روتی رہی، لوگوں مجھے ام البنین نہ کہو، اب میں بیٹوں کی ماں نہیں رہی. میرے 4 ہی بیٹے تھے جو کربلا میں حسین پر قربان ہو گئے. عزادارو دوسرا بہن یہ تھا، عباس مجھے یقین نہیں آتا کہ تیرے بازو کٹ گئے، مگر جب یہ سنتی ہوں حسین کا سر نوک نیزہ پہ بلند ہوا، سجاد کا بستر جل گیا، خیموں میں آگ لگ گئی، زینب کی چادر چھن گئی، سکینہ کے تماچے لگے، تو یقین کرنا پڑتا ہے تیرے بازو کٹ گئے ہوں. اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. ذاکر العباد جناب منیر حسین کنگ، آپ گجرات. دعائے امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتع فیہا طویلا. رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. کریم اللہ بے نیاز اللہ رحیم اللہ، یہ عزاداراں دی پوری اپنی بارگاہ منظور و مقبول فرما. میرا پتر سٹون سیٹ کر. میرے اللہ واسطہ ہی بیمار کربلا دا مالک جتنے عزادار مومن موالی بیمار انہوں نے شفاء کلی عطا فرما. کریم اللہ آج دے دن دا صدقہ کر کے میرے اللہ جیڑا کوئی عزادار مومن موالی بے اولاد ہے اس نے نیک اولاد عطا فرما. میرے اللہ اے عزادار جوان بچیاں نو جوانی علی اکبر دا صدقہ کر کے جوانیاں مانن دی توفیق عطا فرما. لکھاں دعاواں دی کو دعائے مالک ایک عزادار دا بچہ بیمار ہے اس نے شفاء کلی عطا فرما. مالک کو گھر بیڑے بستیاں نگریاں شہر وستے روان جتھاں حسین حسین تے علی علی ہوئے. اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد. مل کے باوز بلند صلوات پڑھو. وقت میں بعد سمجھ کے مل کے صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر.
ماشاءاللہ مجمع کافی ہے. میری گزارش ہے، میری اپیل ہے، دور دور چل کے آئے ہو، ایک ایک قدم اگے آؤ تاکہ جڑیاں صفحہ حالی نے مکمل ہو جاؤں. تھوڑی تکلیف کرو، اگے اگے ایک ایک قدم آ جاؤ تاکہ جڑا خالی سپیس جگہ ہے یہ پور ہو جائے. مل کے باوز بلند صلوات پڑھو. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. مل کے نعرہ حیدری، جاگ کے حیدری، بآواز بلند صلوات پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد. محمد ذات صلوات وسلام وسلام علی ووزیرہ وخلیفتہ علی بن ابی طالب غالب علی کل غالب امام المتقین. مل کے نعرہ حیدری. دعائے صدقہ آل محمد دا مالک تھوڑا ٹورا ہے منظور و مقبول فرما دے. جتنے عزدار جوان بچے میرے بھائی میرے پتر دور و نزدیک تو چل کے آئین، مالک انہاں دا ہر قدم عبادت شمار فرما. میرا دل جاندا ہے جناب دے سامنے اس سپیکر دی آواز آ رہی ہے نا؟ مطمئن ہو. میرا پتر چھڑ دے ہن جتھے ہے ٹھیک. میرا دل جاندا ہے آج دی مجلس ایک جملہ فضائل دا اور ایک جملہ مصائب دا. فضائل اس ہستی دا جیڑی محمد دی دھی ہے جس دا نام بطول ہے. میرا دل جاندا ہے جتنا میرا وقت ہے میں اس وقت دے وچ بی بی دے کچھ القاب نے جناب دے سامنے کچھ گزار کرا. میری سین زہرا دے ترائے لقب جناب دے حوالے کرنے. ایک میری سینٹ میرا پتر اگیا تھوڑا گیا. ایک لقب ہے زہرا، ایک ہے بطول، ایک ہے صدیقہ. زہرا کس نو آدین، بطول کس نو آدین، صدیقہ کس نو آدین. زہرا اس شمع عصمت دا نام ہے جیندے وسیلے نال پوری کائنات منور تے روشن ہووے اس نو زہرا دین. زندگی مانے مولا تیری زندگی کرے بھائی. زہرا کس نو آدین جیندے وسیلے نال پوری کائنات منور تے روشن ہووے اس نو زہرا دین. لو جی اگر فکرہ بھی تھوڑے حوالے کرنا ہے. زہرا کس معادن جیڑی نبوت اور امامت دی ملامن والی کڑی ہے اس زہرا دین. بہ جی جوان بہ جا میرا پتر میرے الپاس سے بے ہو مولا زندگی اندرات کرے بہ جا سبنے بس دارو مل کے صلوات پڑھو. اللہ میرے بڑے فکر قیمتی جڑے تو میرے ضائع پہ پتر کرنا ہے. میں تو مولا تیری جوانی دن بسدا رہو باد و شاد رہو. بطول کس نو آدین
بطول اس بی بی دا نام ہے جے اپنی پوری زندگی دے کہ سال دے کہ مہینے دے کہ ہفتے دے کہ دن دے کہ گھنٹے دے کہ منٹ دے کہ سیکنڈ بھائی جان سیکنڈ دے کہ کروڑ میں حصے جیڑی بی بی اللہ پاک دی عبادت تو محروم نہ روے اس نو بطول آ دے اس نو بطول آ دے 2 لقب ہو گئے تیسرا لقب میری سینڈ دا لقب ہے صدیقہ دے نا سچا یا سچی انہی گال ہے بھائی سچا یا سچی یہ سمجھ میری آ رہی جناب مولا زندگی اللہ لو جی آؤ میری سینڈ دا ایک لقب ہے صدیقہ سچے نو آدھے میری سینڈ زہرا عید دا دن مارا جل بحرین دے موتی حسن اور حسین اماں کو لائن اماں جان مدینے دے وسدیاں سونے لباس پائے اماں ساڑے لباس کوئی نہیں ماں آواز دے کے دی بچیو تھوڑے کپڑے درزی کو لیں لو جی کوئی کتاب پڑھ لو شیعہ دی تاں سنیہ دی تاں کوئی بھی سرچ تحقیق کر لو کہ میری سین نے درزی نو کپڑے دیتے ہوں نہیں دیتے صرف اتنا منہ چو نکلے شہزادے ہو تواڈے کپڑے درزی کو لیں لفظ درزی ہے خالق دا حکم ہے جبریل جی رب جلیل جلدی کر صدرہ چھوڑ زمین تے جا مالک حالی نہیں جنت جو 2 لباس چاہ لائے بہ جا میرا پتر بہ جا 2 لباس چاہ ایک سبز ایک سرخ سبز حسن نو پسند ہے سرخ حسین نو پسند ہے کپڑے چاہ کے بطول دے دروازے تے جا اج جا کے اے نہیں جبریل آکھنا میں بڑا عظیم فرشتہ اے نہیں آکھنا میں ملائکہ دا سردار ہاں اے نہیں آکھنا میرا بڑا مقام ہے بڑا رتبہ ہے بڑا منزلت ہے بڑا شان ہے آؤ میرا دل چاہتا ہے آئی دی محفل چ میں جبریل دا شان بھی ایک جملہ جناب کے سامنے گوشوں جبریل علی کتاب پوچھیں جبریل تو بڑا عظیم فرشتہ ہے فرشتیاں دا سردار ہے تیرا مقام بڑا ہے رتبہ تیرا منزلت وجہ کیا ہے جبریل دی آوازاں دی یاد رکھو شیو جدو اللہ بادشاہ منو خلق کیتا میرے سجے پر تے حسن دا نام لکھ چھوڑیا کھبے تے حسین دا لکھ چھوڑیا خالق دا حکم جبریل جی رب جلیل جلدی کر صدرہ چھوڑ زمین تے جا بطول دے دروازے تے جا جنت جو 2 لباس چاہ میری صدیقہ دے دروازے تے جا کے آج یہ نہیں آکھنا میں عظیم فرشتہ اے نہیں آکھنا میں فرشتیاں دا سردار مالک میرے کو عہدے بڑے نے مقام بڑے نے رتبے بڑے نے کیوں نہ ڈساں فرمایا نہیں ڈسنا کیوں میری کنیز دے منہ چوں لفظ درزی نکلیا درزی نیوں پھر بھی درزی بن کے جا حیدری فرمایا درزی نیوں کیا بات ہے میری سین صدیقہ دا کیا عظمت ہے میری سین کیا شان ہے میری سین زہرا میری سین صدیقہ میری سین بطول جتنا عرصہ بابے دے گھر رہی میری سین فرمائش نہیں کی تھی جتنا علی بادشاہ دے گھر رہی ہے میری سین فرمائش نہیں کرتی فطرت دا تقاضا ہے دیاں اپنے پیو نال فرمائش کر دیاں بابا سنو فلاں کپڑے چاہی دیں فلاں کھانا چاہی دے بازار بابا جائیں فلاں چیز لائے کے آمیں میری سین زہرا نہیں فرمائش کی تھی علی بادشاہ دے گھر گئی ہے میری سین فرمائش نہیں کی تھی تاریخ ماں سوائے ایک دفعہ لکھ دائے میری سین بیماری دی حالت ہے علی بادشاہ کول آ کے دن زہرا کچھ منگنا ہی ویکھ کے دی بادشاہ تیرے گھر جی کس سے شاید دی لوڑ نہیں بادشاہ جی ہو سکتا ہے تے ایک انار مل جائے توجہ ہے ایک انار مل جائے
تیرا میرا میں فضائل دے جملے پہ پڑھنا کیوں میں صاحب انشاءاللہ بی بی دے 2000 وسیطہ پڑھ ساں. فرمایا بادشاہ جے ہو سکتا ہے میرا بیماری دی کفیت حالت انار مل جائے ٹھیک ہے بھائی، انار دا موسم نہیں. تیرا میرا مرشد علی فرماندے ٹھیک ہے بطول زہرا صدیقہ مل جاسی. تیرا میرا مولا علی بادشاہ باہر نکلے گلی کوچے کسی نے پوچھیا تیرے کو انار ہے؟ اس آکھیا بادشاہ میرے کو انار نہیں. فرمایا کتوں مل سی؟ فرمایا بادشاہ فلاں محلے چ یہودی رہندا ہے وہ بے موسمہ انار رکھ دے، بادشاہ تو کل مل جاسی. تیرا میرا علی بادشاہ خرامہ حرامہ ٹر دے یہودی دے دروازے تے گئے، دکل باب کی تھی. یہودی دروازہ کھولیا، کھول کے آواز دے کے بادشاہ میرے دروازے تے آئے کی میں ہو، توجہ کرنی ہے بادشاہ میرے دروازے تے آئے کی میں ہو. علی بادشاہ فرمیندن منو جاننا ہے، ویک کے آواز دے کے میں اتنا جاننا اللہ نے اس پوری کائنات جو بندہ خلق ہی نہیں کیتا جڑا تے علی نو نہ جاندا ہوئے. فرمایا کیویں؟ فرمایا کچھ حب علی دی طرفوں جان دے نے، کچھ بغض علی دی طرفوں. علی بادشاہ تو جانتا تھا ہر کوئی ہے. مولا میرے دروازے تے کیویں آئے ہو؟ آواز دے کے میں آیا اس واسطے ہاں کہ ایک انار دی ضرورت ہے. ویکھ کے بادشاہ اس ویلے میرے کو انار موجود نہیں. توجہ ہے جا کے میرے فکرے سن رہے ہو نا. فرمایا انار ہے، آواز دے کے بادشاہ میرے کو انار نہیں. میں تھوڑے نال وعدہ کرنا جدا موسم آیا انار لے کے تھوڑے گھر دے آساں، انار لے کے گھر دے آساں، انار لے کے گھر دے آساں. واپس گیا بی بی آدھی کملیا کون آئی؟ فرمایا شیعہ دا علی امام. ویکھ کے آدھی انار دتا ہی آدھا نہیں. ویکھ کے آواز دے کے دیو کملیا تو جان دا نہیں علی بادشاہ زمین دے رستے نالوں آسمان دے رستے بہتر جان دے. انار دا وعدہ کیتے ہی فرمایا میں منع کر چھوڑیا. ویکھ کے دی کملیا جے تو نہ دتا انار بول کے آکسی یا علی میں فلاں جگہ تے موجود ہاں. فرمایا جلدی کر انار چاہ. علی بادشاہ دے چھوڑ. یہودی بی بی دے آکھن تے شاہ جی انار چاہیا تے انار چاہ کے ڈر پیا. اس مقام تے گیا جتھا تیرا میرا مرشد علی کھڑے، مولا دی تلی تے تلیا رکھن دے بعد تیرا میرا مرشد علی فرمیندے نے مل گیا ہے. آدھا مل گیا ہے. مولا فرمیندے نے مل گیا ہے، مل گئے نے. میرا تیرا مرشد فرمیندے نے پھر اس دی قیمت کیا ہے؟ یہودی یہ محمد دا کلمہ نہیں پڑھتا. آواز دے کے دا بادشاہ لے کے کدے واسطے جانا جے؟ فرمایا محمد دی واسطے. آواز دے کے دا میں یہودی محمد دا کلمہ نہیں پڑھتا مگر علی محمد دی واسطے میں ایک انار دیاں منو شرم آندا ہے. اگر ایک انار دی میں قیمت منگا تہاڑے کولو محمد دی واسطے منو شرم آندا ہے. علی بادشاہ فرمیندے نے اگر میں انار بغیر قیمت دے لے جاواں منو حیا آندا ہے. شرم آندا ہے، حیا آندا ہے. شرم آندا ہے بیٹا لائٹ بند کر. شرم آندا ہے، حیا آندا ہے. شرم آندا ہے، حیا آندا ہے. جے گلاں مکیاں نے علی فرمیندے نے جے نہیں لینا تے جے تو اجازت دے تے تینوں میں جنت دی رسید لکھ دیواں. ویکھ کے آواز دے کے بادشاہ انار واسطے جنت دی رسید. مولا فرمیندے نے ہاں. آواز دے کے بادشاہ مذہب فرقہ چھوڑنا پوسی. مولا فرمیندے نے ہاں مذہب بھی چھوڑنا پوسی، فرقہ بھی چھوڑنا پوسی، کلمہ بھی پڑھنا پوسی. جلدی نال آواز دے کے بادشاہ ایک لحظہ رک جاؤ، ایک لحظہ رک جاؤ. میں بیوی نال مشورہ کر کے آواں. میں بیوی نال مشورہ کر کے آواں. اندر گیا. بیوی آدھی کیوں آئے ہیں؟ ویکھ کے آدھا مذہب چھوڑے ہیں، فرقہ چھوڑے ہیں، تیرے نال صلاح کرن آیا. ویکھ کے آدھی او کملیا سلائی کر یا نہ کر میں کلمہ پڑھی بیٹھی ہوں. حیدری فرمایا میں تے کلمہ پڑھی بیٹھی ہوں. تیرے میرے مرشد علی انار چاہیا. کیا عظمت تیرے مولا علی بادشاہ دی. جے شیعہ تے پہلے امام تیرے دی کیا عظمت ہے تے جے سنیت تے چوتھے خلیفے دی کیا ہی عظمت ہے. تیرا میرے مرشد علی انار چاہیا. چاہ کے گلی دا تیسرا موڑ مڑے. اچانک سجے پاسو آواز آندی ہے کوئی اللہ دے نا تے میری مدد کرے.
تیرا میرا مرشد علی رکے، مڑ کے ڈٹھا ایک کھنڈر گھر اس آدھے جڑا بے آباد ہوئے، جتھے رہائش نہ ہوئے، توجہ ہے نا؟ ادارے بچے جوان نے بعض بندے نہیں پتہ، پنڈ دے ہاتھ والے نوں پتہ ہوندا کھنڈر اس نوں آدھے جڑا صرف ایک تالا لگیا ہوئے، اندر کوئی حویلی ٹوٹے پھٹے گھر ہونا اس نوں کھنڈر آندے۔ اے جڑی نئی جنریشن ہے پھر انہاں نوں تھوڑا تفصیل نہ دسنا پیندا ہے، ٹھیک ہے بھائی، جہدے چ گھر چ رہائش میرا بیٹا نہ ہوئے اس نوں کھنڈر گھر آندے نے۔ تیرے میرے مرشد علی مڑ کے ڈٹھا کھنڈر گھر ہے، کھنڈر گھر دے وچ ایک مریض کوڑ دا مریض ہے، نبی نے ایو لفظ پیدا ہے کوئی اللہ دے نام تے میری مدد کرے۔ علی بادشاہ کول آئے نے، ویکھ کے آواز دے کہتے نے بندہ خدا میں آ گیا، کیا وجہ ہے، حکم کر۔ ویکھ کہتا میں تھانوں جاندا نہیں، اس شہر دا میں نہیں، تھوڑے تو واقف نہیں، بنائی میری کوئی نہیں، ڈٹھا میں تھانوں کوئی نہیں، آواز تو میں پہچاندا کوئی نہیں۔ بادشاہ مہربانی کرو منو علی دے دروازے تے لے چلو۔ توجہ کری، منو علی دے دروازے تو بہ جاؤ شہزادیا، منو علی دے دروازے تے لے جا، مولا تیری زندگی دراز کرے، منو علی دے دروازے تے لے چل، میں نبی نہ جانتا تہاڈی آواز کوئی نہیں۔ تیرا میرا مرشد علی آواز دے کہہ دے علی دے دروازے تے کیا جا کے کرسے، آواز دے کہہ دے میں اتنا جاندا اس کائنات جدا کوئی وارث نہیں ہوتا، علی وارث ہے، حیدری۔ فرمایا جدا کوئی وارث نہیں ہوتا علی وارث ہے، جدا کوئی وارث نہیں ہوتا علی وارث ہے۔ اچھا مولا فرمائندے ٹھیک ہے، تے پھر مولا علی دے دروازے تے جا کے کیا سے آواز دے کہتا بادشاہ میری پتہ نہیں زندگی تھوڑی ہے یا زیادہ ہے، زندگی تھوڑی ہے یا زیادہ ہے، میرا دل چاہتا ہے میں علی بادشاہ دے دروازے تے جاں تے علی بادشاہ نو ایکو لفظ آکساں بادشاہو میری پتہ نہیں زندگی تھوڑی ہے یا زیادہ ہے، منو ایک انار تے کھوا دیو۔ تیرا میرا مرشد علی آواز دے کہتے ہو کملے آجے تنوں میں ایتھے انار کھوا دیاں، تے ویکھ کے آواز دے کہتے بادشاہ پھر کیا بات ہے؟ تیرے میرے مرشد علی بادشاہ اسے نار دے 2 ٹکڑے کیتے، تیرے میرے مرشد علی بسم اللہ پڑھ کے 5 دانے چائے او دے منہ چ پائے، پھر اپنی امامت والا صداقت والا شرافت والا ہاتھ دے چہرے تے پھیریا، بنائی واپس آ گئی، شیعہ سنی بیٹھے ہو، بنائی واپس آ گئی، جدا بنائی واپس آ گئی علی فرمیندے چل ہن تینوں علی دے دروازے تے لے جاں، علی دے دروازے تے لے جاں، جڑے چپ بیٹھے ہو توجہ کرے ہن چل تینوں علی دے دروازے تے لے جاں۔ ویکھ کے آواز دے کہندا ہے کوڑ دا مریض ضرور ہاں، بیمار ضرور ہاں، مگر پاگل نہیں، میں اتنا جاننا اللہ جن دے ہاتھ جتنی شفا رکھی ہے تیرے علاوہ علی بندا ہی کوئی نہیں، حیدری۔ فرمایا تیرے علاوہ کائنات علی بندا ہی کوئی نہیں۔ دعا ہے مالک ایک عرفان بھائی دی جیڑی حاجات بحق شریعت دے مطابق منظور و مقبول فرما، اور بھی صدقہ آل محمد دا جنہ اولاد واسطے بیماری واسطے میرے ذمہ لائیے، مولا انہاں دی قبول و منظور فرما۔ میرا فضائل ختم، میری سین زہرا سلام اللہ علیہ خادا آخری ویلا آخری ٹائم فرمایا یا علی میں دنیا تو ٹر چلی نا، بلا ہوئی میرا مصائب شروع، یا علی میں دنیا تو ٹر چلی ہاں، ہر مرن والا وصیت کر دے نا، تے میری سین زہرا اے ذرا خاموشی کرو تے میں لفظ آکھاں، میری سین زہرا میری سین بطول دا آخری ویلا، فرمایا یا علی میں دنیا تو ٹر چلی ہاں، میری پہلی وصیت ہے میرے جان دے بعد میرے 2 پتر ہیں، ایک حسن ہے ایک حسین ہے، حسن امیر ہے حسین غریب ہے، جیڑا میرا پتر حسین ہے نا یا علی انہوں پیاس بہوں لگ دیا، او دی پیاس دا خیال رکھی، بلا ہوئی۔ علی بادشاہ فرمیندے ٹھیک ہے زہرا
فرمایا یا علی دوسری میری وصیت میرے جان دے بعد چٹے ڈین گھر نامی میری بہت شرم آلی دھیے. فرمایا ٹھیک ہے زہرا. فرمایا یا علی تیسری میری وصیت ہے میرے جان دے بعد کلابیہ خاندان دی مستور ہے نا فاطمہ ام البنین دے نا تے مشہور ہے او دے نال شادی کریں. علی بادشاہ ویکھ کے آواز دے کے دن زہرا میں علی تیری زندگی چ شادی نہیں کیتی. ویکھ کے دی یا علی میرے تے دین سان نہیں کیتا جے اللہ نے کائنات تے علی جیا خلق نے کیتا میں زہرا جیا بھی کوئی خلق نے کیتا. یا علی میرے علاوہ توڑا ہمسر کوئی نہیں. یا علی میرا مولا علی فرمیندے نے تے بار بار اصرار کیوں کرنی ہے. ویکھ کے دی یا علی وہ میری شاگرد ہے میرے کل قرآن پڑھ دیئے تے جدوں ام البنین میرے گھر آوے نا تے میرا پتر حسین پینگے چنگڑائی لے کے دے آؤ میری امبڑی لنگیا میرے بعد دنال شادی کریں تے پھر اگلا میں وعدہ کرنی اللہ او دے شکم چک تینو پتر دے سی او دا نام عباس رکھیں جیڑا میری دی زینب دیاں پردیاں دا مان ہو سی. بھلا ہوئے مولا تیری زندگی دراز کرے. علی بادشاہ فرمایا ٹھیک ہے ضرور کرساں. میری سین زہرا دنیا تو ٹر گئی وقت گزر گیا. میرے مرشد علی بادشاہ شادی کیتی جدہ میری سین ام البنین دی ڈولی آئی دلیز زہرا تے متھا رکھ کے دی چوکٹ گوار رویں میں اس گھر دی مالکن بن کے نہیں آئی نکرانی بن کے آئیاں. 2 قدم چاہے اگے علی دیاں دھیاں دا سلام کیتا کرن دے بعد تاریخ دستی 8 یا 10 دن میری سین رہی. رہن دے بعد آواز دے کے دی یا علی مہربانی کر منو وکھری حویلی لکھ دے. علی فرمیندے نے زہرا کیا میرے دھیاں تو تھک گئی ہیں کام کاج تو. فرمایا نہیں یا علی تھکی نہیں میں تھوڑے نال وعدہ کرنی ہاں میں تھوڑیاں دیاں دا جیڑا کام کاج ہوئے کرساں. یا علی میں کوشش بڑا کرنی ہاں متا رات دے ویلے تھوڑیاں دیاں دیاں پیران دے نشان تے میرا پیر آ ونجے. میں ام البنین برداشت نہیں کردی حد ہوگی وفا دی. میرے تیرے مرشد علی حویلی لکھ کے دیتی وقت گزر دریا ان کیوں ناکھاں 27 ہجری آئی 4 شبان عباس دنیا تے آگے. جدہ عباس دنیا تے آئے نا تے وجہ صبح دا ویلے تے میرا مولا علی نماز پڑھے دائی جلدی دے نال اٹھیے. یا علی مبارک ہوئی اللہ پتر دیتا ہی تیرا میرا مولا فرمائے دن دائی جلدی کی تیا میرے پہلے بھی پتر نے جڑے جنت دے سردار نے ویکھ کے دی بادشاہ جڑا پہلے آئے نہیں او جنت دے سردار ہیں جڑا آج آئے او وفا دا سردار آئے. ٹھیک ہے بادشاہ. علی بھائی ویکھ کے آواز دے کے دی بادشاہ جڑا تیرا آج پتر آیا نا بادشاہ او دے تیور بھی تھوڑے ورگے بادشاہ دے ہاتھ بھی تھوڑے ورگے. یا علی ناراض نہ ہوو تو دی طاقت بھی تھوڑے ورگی ماتمی عزادار ہیں جدہ طاقت دا نام آیا علی رونے نے ویکھ کے دی یا علی میں کچھ منگے ہے رون دے کیوں. میرا مولا علی فرمیندے نے اس جوان دی طاقت کس کام دی جندے سامنے بیناں دے برکے لائے ونجان. واہ بھائی واہ واہ بھائی واہ مولا تیری زندگی دراز کرے. فرمایا اس جوان دی طاقت کس کام دی جندے سامنے بھیڑاں دے برکے لہ ونجن. بس وقت گزردا رہیا تے میرا مولا عباس جدہ ٹرن دے قابل ہوئے نا تے میری سین علی دی عباس نو چھوٹی جی پگ بدی تے سین چ ٹرا رہی ہے. میرے مولا علی ڈٹھا ویکھ کے دن زینب میں علی تیرا ممنون ہاں جیڑی میرا عباس نو ٹرینا سکھا رہی ہیں. رو کے دی نہیں وے بابا میں تیرے عباس نو ٹرینا نہیں سکھا رہی میں زینب تیرے عباس دے رلے ٹرنا سکھ رہی ہاں. عباس بھی عمر 7 سال ہوئی. ایک دن جناب عباس دیر نال گھر آیا
ماں ویکھ کے آواز دے کے دیو بچہ کتھے شہزادے کتھے سائی نماز نہیں پڑھی ویکھ کے آدھے اماں میں نمازی پیو دا پتر ہاں کتھے پڑھی آ اماں بینا دے رلے توجہ کری جنہ وفا دا جملہ سننا ہے کتھے پڑھی آ اماں بینا دے رلے ویکھ کے دیو ماں مر جئی کون بینا اماں زینب کلثوم میریاں بینا نہیں رو کے دیے نہیں وے عباس اج دے بعد میرے نال وعدہ کر او مرشد زادی دیاں نے تو نکرانی دا پوتر ہے قدماں تے ہاتھ لا کے امدا اماں اج دے بعد میرا وعدہ ہو گیا تیرے نال وعدہ ہو گیا او مرشد زادی دیاں میں نکرانی دا پوتر بس پھر عباس ساری زندگی نوکری سڑیندا رہ گیا 28 رجب نو جداں وطن چھٹیا عباس بہنا اپنی مرشدادیاں دے نال جداں قافلہ ٹرن لگے نا تے پچھوں آواز آندا غازی غازی مڑ کے ڈٹھا تے ماں امل بنی اماں کیوں سڈے وطن جامنا ہی نہیں وے بچڑا وطن نہیں جامنا تے ممنو سڈیا کیوں ویکھ کے آواز دے کے دی غازی او سامنے ویکھ زری کس دیے فرمایا نانے محمد دی ویکھ کے دیے نانے دی زری زامن ڈے ڈامی والے دن زینب تے کلثوم دا ساتھ نہ چھوڑے سے اس ویلے حسین بادشاہ آواز دے کہتے ہیں صرف اماں زری زامن نہیں میں حسین بھی زامن ہاں وے بچڑا تو کی میں زامن ہے فرمایا اماں میریاں انگلاں چو ویکھ میری سین انگلاں چو ڈٹھے گھوڑے سوارے جیندا گھوڑے تے سوارے منہ چ مشکے بازو کٹے ہوئے گھوڑا دوڑائی آندا ہے میرا مولا جدا منظر وکھایا نا تے میری سین رو کے دیے وے شہزادے ڈاستا سہی جوان کون ہے حسین آدھے نے اماں سیان تیرا غازی عباس ہے رو کے دیے لگا جا وفا ادا کر چھوڑیا بلا بھی مولا تیری زندگی دراز کرے 28 رجب نو غریب کربلا دے نال وطن چھوڑیا دونوں کربلا 7 نو پانی بند ڈامی علی رات گزر گئی ڈامی دا ڈی چڑھ گیا جدہ ڈامی دا ڈی چڑھیا نا میری سین لے بابا خاتون روایت کر دیئے میں مر جاندی یہ منظر نہ ویکھ دی آدھی حسین بادشاہ دی دھی جدا نا سکین ہے ایک دفعہ نہیں 7 دفعہ میرے خیمے چاہیے تے آ کے آدھی چاچی چاچا کے تھے آدھی جدا 7ویں دفعہ آئیے نا او ماتمی او 7ویں دفعہ آئیے تے میری سین آدھی میں شرمسار ہو کے قرآن پڑھنا شروع کیتا ہے آدھی میں پڑھ دی رہی ہیں جدہ پارا مکمل ہوئے ہے میں ڈٹھے خیمے دے دروازے تے بیٹھی ہے میں اگے شروع کیتا ہے تے دوان دے ہاتھ بلند کر کے رو کے آدھی میرے اللہ شاءاللہ کوئی غریب بھی نہ ہوئے جدہ غربت آ جائے اپنے بھی کانڈ کار چھوڑ دیں اس ویلے میری سین لے بابا دی میں قرآن بند کیتا ہے بند کرن دی دیر ہے منو آدھی چاچی ہون تینو اے نہیں آدھی چاچا کہتے منت لا ایک لحظہ میرے نال میرے خیمے چ چل میری سین آدھی ہے منو اپنے خیمے چ لے گئی ہے اس جاتے لے گئی ہے جتھا اصغر ستا ہے منہ تو کمبل چاہ کے آدھی ہے چاچی ویک پیاس تو میرا اصغر جیندہ ہے یا مر گیا ہے میری سین آدھی ہے میں منظر نہ ویکھ دی ماتمی عزتارو اس ویلے میرا سین آواز دے کے دی غازی تھوڑی دی کئی دفعہ آئیے میرا مولا عباس جلدی نال مولا حسین کل گئے حسین بادشاہ تھوڑی دی میرے خیمے چاہیے آ کے دی میرا اصغر تس ہے میرے مولا حسین دی نو چھڑیا دی میرے نیڑے آئی میرا مولا حسین رو کے دن دی چاچے تے خیمے چ گئی ہیں بابا گئی ہیں کیوں گئی ہیں میرا ویر تسے حسین رو کیا دینے دی سیان کے سوال کریں تیرا ویر 6 ماہ دا ہے میرا 32 سال دا ہے اور جوانوں رو کیا دیئے وے بابا ویر ہوندین بامے کوئی 6 ماہ دا ہووے یا 32 سال دا ہووے اس ویلے میرے مولا حسین نے اجازت دیتی ہے پڑھ دینے لوگ غازی عباس جنگ کی تھی جے جنگ کردہ تے پانی غازی ضرور لائے کے ہوں دے اس ویلے غازی عباس
جداں ٹرن لگے نا تے میری سین سکینہ مشق چائی غازی عباس دا قد اچا ہے سین سکینہ دا قد جکے ہے میری سین کی میں مشق پوائی ہے جڑے ادب دی دنیا چ بیٹھے ہو میری سین سکینہ مشق چائی غازی جھکنا شروع کیتا میری سین سکینہ تسمے پکڑے غازی جھکدا دووے ہاتھ سکینہ دیا قدمات رکھے پاسے نالو آواز آندی او ماں راضیا وفا دا کر چھوڑیا مولا تیری زندگی دراز کرے آج غازی عباس دی وفا سن لے زندگی دا پتہ نہیں ہو سکتا کوئی آئندہ سال ہوئے یا نہ ہوئے اس ویلے میرے مولا حسین غازی نو پانی لامن دی اجازت دیتی غازی عباس دا گھوڑا ٹرن لگیا نا پردے دے اندر میری ماما تے بینا نو براواں نال بڑا پیار ہوندا ہے علی دی جلدی نال گھوڑے دی باغ چ ہاتھ پایا ہے تے رو کے آدیے بینی دا مان سلامت رویں ایک منت بیڑی تے لائی وانج رو کے آدیے کل ملنے نے زیور قیدیاں والے جی میں پامنے ہیں ڈسوائی وانج رو کے آدیے او ڈس کی میں بولنے نال شرابی دے مولا تیری زندگی دراز کر سائی بھی کردہ روندہ بھی زندگی دا پتہ کوئی نہیں بسم اللہ مولا تیری زندگی دراز کرے بینا نو برا بڑے پیارے ہوندے نے علی دی گھوڑے دی باغ کے ہاتھ پایا ہے پا کے رو کے آدیے بھیڑی دا مان سلامت رہویں ایک منت بیڑی تے لائی وانج او کل ملنے نے زیور قیدیاں والے جی میں پاونے ہیں نڈا سوائی وانج علی دی جدہ دو گلا کی تیاں غازی عباس گھوڑے تو لمن لگا رو کے آدیے نہ لمیں تیرے چڑھاواں نالے ٹور گئن رو کے آدیے ڈس کی میں بولنا نال شرابی دے ماتمیاں اس ویلے غازی عباس دا گھوڑا ٹھڑیا فرات والے پاسے غازی عباس مشک بھرن لگے فرمایا گھوڑا پانی پی گھوڑے دی آواز آندی اودوں پیساں جدا سائیاں پیسا لوگ آدھے نے شیعہ گھوڑے دا احترام کر دیں دیوانہ دے سکینہ تسی ہوئے میں پانی پیواں میرے مولا مشک بری بار کے گھوڑے تے بیٹھے جدیں واپس ولے نے نہ تے کمینہ ویکھ کے دے جے پانی خیمے چ ٹر گیا جنگ ہار جاسا ایک کمینے وار کیتا غازی دا سجا بازو قلم ہوئے مولا فرمیندے نے علی اکبر دا صدقہ دوسرا ایک نے وار کیتا فرمایا علی اصغر دا صدقہ اس ویلے میرے مولا نے منہ چ مشک لئیے ایک کمینے وار کیتا ہے غازی منہ دے بار زمین تھے آئے جدہ برا زمین دے بار آیا نا براواں نو برا بڑے پیارے ہوندے میرا مولا حسین جلدی دے نال ویر دی لاش تے گئے میرا مولا حسین برا دا سارے جولی چھپائے پاک برا دے حشبوں محسوس کر دیں غازی آدھنے مولا میری ایک اکھ تیرے بلا ہوئی مولا ایک اکچرے تے ایک اک جو تیر گاڑ بھئی اکچرے صاف کر منو ویکھنڈے غریب کیویں ہوندے او ماتمیاں میرے مولا حسین ایک اک جو تیر کڈے آئے سائی بکڑدار ہوندا بیا مولا تیری جوانی نصیب بھیڑا نو ہوئے میرے مولا حسین نے کک جو تیر کڑے ہیں بھئی اک چورے صاف کی دیئے ہن غازی دی اکھاں نہیں سامن دے پرنالے بن گئے ہولے ہولے آواز آندہ غازی آئے روندہ کیوں ہے آواز آندہ مولا تیری غریبی روائے مولا میں لتھا ایک لازے تو پہلے میری لاش دے آئے مولا روندہ اس واتے ہیں تھوڑی لے دے بات ہے غربت ہو کے ڈھوڑے تیری لاش کوئی نہ جیس میرا مولا فرمین غازی منت لا کربلا دیا ٹبیاں تے میرے جا غریب کوئی نہیں منت لا ڈس میں تیرا کہہ
लगदा आवाज आंदा तुसा मुर्शदा मैं नौकरा आवाज आंदा 32 साल हो गए नी मुर्शद नौकर सड़े दिया आज मिन्नत ला मनु बरा साठ आवाज आंदा बरा की मैं सड़ा बरा सड़ावन वाले मदीने रह गई है हो जदा मैं टुरिया नाने दी जरी ते लह गई है आदि आई जरी जामन डे ज़ैनब ते कलसूम दा साथ ना छुड़े से भला वे मौला तेरी जिंदगी दराज उस वेले जदा क्या गाजी मेरी उंगला जो एक पर्देदार बीबी है जेड़ी रोंदी दिए रो रो के आदि साडवे वीर मैं तेरी जामेना मेरा मौला आवाज दे क्या दया कर भला दा गरीब वीर पर्दे दे अंदर मेरिया मामा ते बेड़ा जदा वीर नु वीर सड़े आए अली दीदी आवाज दे क्या दी अम्मा फिजा इस वेले नु मैं सिकदी वधिया आज बराबर नु सड़दा बरानु आग मुनु भेड़ सड़े गाली रो गया दया मेरी शाम दी कैदन भेड़ भला वे मौला तेरी जिंदगी दराज करे मातमी अदादार जदा गाजी अब्बास घोड़े तुलत मंजर केड़ा जे मेरे मौला हुसैन वीर दा सारे झोली च पाए चोम वीर दी मास शौबी राखे तेरी मौत ने कंबर नवा छोड़ी चोम वीर दी मास शौबी राखे तेरी मौत ने कंबर नवा छोड़ी चोम वीर दी मास शौबी राखे तेरी मौत ने कंबर नवा छोड़ी ते को लांदा वेख के घोड़े तो ओ मस्तूरा हक रवा छोड़ी बिस्मिल्लाह मौला तेरी जिंदगी दराज करे उस वेले करबला दे टिबियां दा मंजर कियो जे उठिया सैयद वीर नो घाल ला के हो टुरिया हाली मशक लम जाके उठिया सैयद वीर नो घल लाके टुरिया हाली मशक लम जाके पिया जान जान पौंदा जा जाते पग सर तू शबीर लहा छोड़ी ओ पर्दे दे अंदर मेरिया मामा ते बेड़ा एक तुहाडे फिक्रा है ओ जवानो जदा गाजी अब्बास लह गया अली दी धी रो के केड़ी गल बैठी ज़ैनब रोवे पकड़ के दर मेंढा बीरन हुण तो फिकर ना कर बैठी ज़ैनब रोवे पकड़ के दर मेंढा बीरन हुण तू फिकर ना कर क्यों जान जान पौंदा जा जाते ओ मैं वतना दी तांग लहा छोड़ी ओ मातमिया जदा गाजी अब्बास लखा है मेरी सैन सकीना उस जात गई है जिथा असगर सुटता है नू तू कंबल जा गया दी असगर कल दा मर गया होवे ना पानी मंगया ना फिर बाबे दी आस टुटिया उस वेले मेरी सैन सकीना रुनिए ते रो रो के आदि सनू माफ जकर मंग बैठे पानी अल्लाह रादर बैद जनाब मुश्ताक हुसैन साहब सिराजू साहब मजलिस खिताब
دست دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ